تن میرا چشمہ ہووے تے میں مرشد دیکھنا رجا ہوں مرشد دیکھنا جی میں مرشد دیکھنا رجا ہوں فرمایا لو تے مڈ لکھ چشمہ ایک فولاد کی قضا اطلاع دتھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کتے ولی بن جاؤں مرشد دا دیدار وے باہو میرا دو چار مرتبہ محبت نہ پڑھو مرشد دا دی گونج پہ جائے مرشد دا دی تہاڈی آواز زیادہ ہونی چاہیے مرشد دا دیدار وے باہو مینوں لکھ کرو